95 سارے دکھ رلیندہ ہے بھئی زہرا دی شہادت 13 جمادی الاول تو لے کے 3 جمادی ثانی تک 20 دے منائے ویندن کوئی ایک دے مقرر کوئی نہیں ادھے سکینہ دی شہادت دا بھی ایک دے نہیں 26 29 محرم اس بی بی دی شہادت ہے 13 سفر اس بی بی دی شہادت ہے 5 ربیع الاول اس بی بی دی شہادت ہے ادھے زہرا دی شہادت دا ایک دے نہیں سکینہ دی شہادت دا ایک دے نہیں اس 95 دیں بعد موت مانگ لئی انہوں بابا ملیا تے بابے کو لگی گئی سکینہ 64 راتی دی جاگی موت مانگ لئی تے اپنے بابے کو چلی گئی ریاست مجلس ہوئے صدی بھائی میں آدھا ہزاراں دا مجمع ہے پیر ظفر شاہ جی میں روایت جی میں توڑے سامنے پڑھی ہے میں نہ چاہ کے پڑھی مجلس سید بیٹھا ہی 70 شاہ ازادار بڑھانج نال روندہ ہے کوئی پڑھے انہوں غرض نہیں ہوندی او کسے میں ایک واسطے نہیں او فجر ترون باندھے تے شام تک سید گریہ کر دے مجلس سے چٹ کھلوتا ہے ادھر رضوان او عالم آئی سید آئی میں ازادار سیدہ ایک لفظ عالم کلم اپنی چلاویا لکھیا اس دکھ اور لائن جڑے دادی پوتری تے مشترکہ ہوئے اس سید نو لکھنا چاہی دا ہے ایک دکھ سکینہ اپنی دادی زہرا نالو وٹ گئی میں کہ کیڑا اڈے زہرا قیدن نائی سکینہ دفانی رسیاں نالو حسین دی دی دفانی رسیاں نالو اور جلے موت منگی ہے میں نوکر اللہم جل وفاتی سخر لی اللہ میں تھک پئیاں چونکہ بی بی دے رومن تے پابندی لگ گئی سسکیاں لائے لائے کے رونی تے سم گئی ستی عالم خوابت بابا لمنا رسیاں لے ہاتھ ودھا کے ٹوری بابا بابا دے وین شروع ہوئے فضا ہاں اللہ یا بے پیو دے قتل دی این گواہ ہے ایک خط دے فاصلے تے تے بابا کستا دی تے پھر کیوں بابا بابا دے وین ادھی دادی میں نے بابا لمنائے تیرے اگے بڑے احسان ہیں ایک احسان ہور لاویں میرے بھیرا نال میرا جنازہ تک چوا چھوڑے احسان تیرے اگے بڑے میرا بھیرا کہہ دیئے تے میں کہہ دینے میرے بھیرا نال میرا جنازہ تک چوا چھوڑے بی بی دی ایک گل کرنی آئی سینی رنین طاہر بن عبداللہ دمشقی راویے ادھا ادھا محل ایران تک حل گئی یہ اپنے بستر تو تڑپ کے اٹھے سامنے طاہر بن عبداللہ سپاہی نظر ادھا دیواراں کیوں پہی حل دیا ادھا تے اج حل دیا ڈٹھیاں جدہ روے تیری شام حل دیا کون سجاد دے کنڈے کٹھانا لی بھین اس فوراں سپاہی بھیج کے پیو پترنو اپنے دربار طلب کی تا آکھ لوٹن پیو تے پتر کیوں بلوائے سجاد کون رونی ہے سیدہ دیکھو ایک رونی ہے میرے تو سارے پردادار رونے نہ سپاہی دسے کو تیری چھوٹی بہن ہے سیدہ دے ہاں رون دیا دے بہن نو چپ کرا امام فرمائے جے میری بہن نو چپ کرا میں نہیں نا توات بابے دا سار دے اللہ درجات بلند کرے حاجی ناصر عباس نوتکا لے دے لوگ ٹر وینے لفظ چھوڑ وینے جڑے صدیاں یاد کر کے گریہ دا سبب بڑھ دے سجاد جڑی ہجرے چتنا رون دیئے سر آیا تو چپ کر ویسی فرمایا امام وقت ہو کے ترنا وعدہ کرنا سر دے نہ ہو سی اے بندے جنازے آتے بیٹھا اے سر منگایا تے کڑیاں لے ہتھاں تے کٹے ہویا امام حسین دا سال آیا چاچا پتران دا خون داڑھیے جمع ہویا ہونٹ کٹے ہوئے آبرو کٹے ہوئے قرآن دی جلد لتھی ہوئی میں سینکڑا مجلسہ تیرے راوی تے پڑھیں میں بازار جے مسائے بھی سخت نہیں پڑھے ادھی بھائی میں اس سردی کے ونڈ کرا جیڑا کدی خولی دے تنورے چاہی جیڑا چند کدی نوکے سینہ تے ہائی جیڑا کدی کسے دربارچ خضران دی چھڑی دی زرط لے ہائی بس عبرت دے کٹھے دی آنکھاں کھلیاں پتر دی چٹی داڑی چٹا سر جھکی ہوئی کمر اکھیں دا خون لب متحرک ہوئے سجاد تو 22 سالن دا کڑیل جوانا جوانی اچ 90 سال دا بڑھڑا لگنا
18 سال تو سید جوانی شروع ہوندی ہے، 28 سال تک این جوانی کڑیل جوان سڈینن، 18 تو جنہاں دی 28 سال عمر ہوئے ادھے کمر جھک گئی ہے، توق وزنی ہے، داڑھی کیویں چٹی ہو گئی، جگر کتے پھٹے، خون کیوں رونے؟ ادھے بابا میری ضعیفی تے تعجب نہ کر، میں تب 22 سال دی عمر اچ بڑھڑا ہوں، اور جڑی تینوں یاد بیٹھی کر دیئے 4 سال دی عمر اچ بڑھڑی ہو آ تینوں تیری ضعیفہ دھی ملی۔ بابا 57 سال تیری ظاہری زندگی آئی، عرب اس کو 57 سال ضعیفی دی عمر تو کوئی نہیں۔ پر کربلا دے شہداء جڑے امام حسین دے اصحاب ہیں 70 سال تے 90 سال تے انہاں دی عمر جی نوان کے 9 لکھ دا مقابلہ کی۔ بابا آزان اکبر دہائی تیری داڑھی کالی، لاش اکبر دی خیمہ چاہی تا تیری داڑھی سفید ہے، عباس چاون کی ہیں تیری کمر سدھی آئی، ولے ہیں تیری کمر جھکی ہوئی آئی، سجاد میں پیوام اکبر جائے جوان دے سینے چوں، میں پھل برچی دا چھکیا، میری داڑھی رنگ بدلا گئی، عباس جائے بھرا دی لاش میں اکلی ہاں چونی، میری کمر ٹوٹ گئی۔ ادھے بابا بھراما پترہ دیاں لاشا چاونیاں سوکیاں مامنال کڑی اس بالا، چار وین کرنے بازار دا محول سید آلے دے ماتمیوں، نہ تیرا امتحان لمن آیا تے نہ دیمن آیا، اللہ درجات بلند کرے بابا صابر حسین شب حلال ہر کٹر ونجنے او دا لفظہ ہر ذاکر پڑے آئے جیڑا سر آئی او دیاں رگائیں چخون آئی، جائے سر چاہے او دیاں اکھائیں چخون آئی، جنو ملن پیا ویندہ او دا کلائیں چخون آئی، بلا ہوئے اخلا راضی ہوئے اخلا کرونا لیا دار، سر لائے کے زندان دے دروازے تے آئے ترائے سگ مارے، اماں کل گئی ہے میری بھین سکینہ، راوی دے لوگوں عزادار لوگوں نہیں کیا بہنا ہے سجاد تیرے کنڈے کڈنا لی بہنا، میں نے شامیہ اتنا جگایا ہے میری بنائی کمزور ہو گئی ہے، احسان اللہ میں مٹی تے سمدیاں میرے بابے دسار میرے سینے ترک، اولاد آلے مجلس سے چاہے بیٹھے اور سارے بندے نہ امیر ہو دل نہ سارے غریب ہو دل، او عیاداری مجلس سے بیٹھے ہو دل جنہاں نو اندازہ ہی نہیں ہوندہ سارے کل دولت کتنی ہے، کوئی اوہی آئے بیٹھے ہو دل جنہاں نو فکر ہوں دی یہ مجلس مقصد میں بچیاں دلنگر کی دلے کے جیسا، سیدادہ میں دعا کل تائید لینا پتر امیر داؤ سے گلہ امیر والیاں کرے سے، پتر مزدور تے غریب دو سی گلہ غریبہ والیاں کہے سی، لیکن اللہ بیٹیاں دے مزاج ایک جیسے بنائے، دی امیر دیو سی تے باویں غریب دیو سی، جڑا چھوٹیاں سی پیو نال بہانے نال گلہ کرے سی، 8 گھنٹے اندر مزدور پیو جو مزدوری کر کے گھارے چاوے، دی جھولی چاہ بہنی ہے، داڑی تلے ہاتھ رکھ لے دیا دیا بابا تو باہرہ میں لو بھرا ماریا، بابا تو باہرہ میں لو ماریا، گل ہوئے یا نہ ہوئے، اے پیو نال بولن دے بہانے ہونے، اوہ دھی جڑا جوان ہو جاوے، جڑا پردہ واجب ہو جاوے، ضرورت کی شائی منگنی ہوئے تو پیو کل نہیں منگنی، اماں دے ذمہ ون لیندی ہے، اکلا کے روان آلے 4 سال بھی سکینہ، سر سینے تے آیا ہے رسیاں لے 8 سال تو بلائے، آدھیے بابا او کون آئی جڑا دامی دے دوپار تیرے سینے تے سوار ہے،
جتنے سیدوں میں معاف کر چھڑے آئے حسین قاتل گیا چاہے آدھیے بابا جائے میرے سامنے تینوں تیرا ضربہ ماریا اور تیرا سجاد گیا اس میں سارے رات تماچے ہاتھ کھولتے یار آدھیے بابا ہاتھ وڈیا میرے رخسار خدا رالی ایک رمضیہ دیا وینے بھائی جان میں فکر 4 وین کرنے ایک کر لیا ترائے وین باقی راضی رسبانیان سلام کر کے جا رہا آدھیے بابا 4 سال بھی عمرے تے پیو میرے منہ دے اتنے بوسے نہیں لے جتنے تیرے قاتل میں تماچے مارے لے آدھیے بابا ہاتھ بدل دے رہے میرے رخسار پھٹ گئے دعا وین کر کے آدھیے مانگ لویا میں لہا دے وہاں تیرے قاتل ایڈے جلدی لہائے میرے کل حجتیں دکھ دے اتھائی کا شاعر وین لکھیا ہے پیونوں پیا دیئے دھیرول گئیے ویچ سفر آدھے اسمت دا پا کل لگینا سب چھوٹی کہہ دینا آئیو آدھے میرا بھول گیا مسکینہ ہون مٹیاں تے نہیں لندران دے نہیں لبدا تیرا آیا سینہ جڑے عید دے دے بھائی جان مزاج بدل دن رہن سہن بدل ویندہ ہے لباس بنے دے بدل ویندے لیکن انسان دی فطرت تک کدی نہیں بدلی بھائی جان فطرت نہیں بدل دی بندے پتران نیت دینا دھیاں نہیں دینا پتر جمعے نیٹتے تصویرہ خوشیاں مبارکہ دھی جم پویت بندے لک دے ودے آلیں پتران دینا جی دے جدہ دکھرا چھڑے لیں دھیاں بندے حصہ تک نہیں دے دے پتر ساری زندگی مانگ دے دھی حالات لے کے مانگ دی ہے اور جوالو سیدی جانے میں تھکرے دے پتر 1 کلو نہ مانگے تو 4 لے دے لے دھی مانگ لوے تو موسم دے 2 جوڑے مانگ دیئے ایک پہ دیئے 2 دھون دیئے آدھیے بابا شام دے کمیاں دیئے دیئے روز ریشمی کپڑے بدلے دیئے اکا بال میرا اوہ چولہ جنو شام غریب خدا راضی ہوئے یار اللہ ترے حیر مادان رہے گرے کلا کرو مرالے آخری وینے تھوڑا سخت ہے میں معاف کرائے اٹھ بیٹھی ہے سر سینے تو چایس زانو تلائے آندر آدھیے بابا دکھ دسامن آلہ نہیں وکھامن آلہ دسامن آلہ ہوندہ سجاد نو دسامہا پہلے رات روندہ تیری بہن آلیہ نو وکھامہا اوکھیہ قیدہ ودینی بھیلیے امام بابا کامبال تو پیوئے میں دیا میں جو دیکھ تیری ماواد میری فصلی ترٹ گئی ہے پیو نو بیٹھی آدھیے رخسار گواہ ہے ندی تیری دے جڑے شامی آزلا میں کمائے پہلے دور لٹ لے وات چادر لٹیا پیچھے آخیا جلائے وات راسارے انہ اٹھ شان مومنین تشریف رکھیں
28 محرم मौज़ा रजब सालाना मजलिस अज़ा मुनक़द होगी, जिससे ज़ाकिर सईदान साहिब शाह साहब बेल, ज़ाकिर जनाब गुलाम अब्बास जप्पा साहब सरगोदा, ज़ाकिर जनाब मुजाहिद बास भूटा, ज़ाकिर अमीर हुसैन जाफरी, इमरान बास नोतक, कासिम मुश्ताक मंगदम वाला, अल्लामा अज़ीज़ शान हैदर, नासिर बास थईम, गुलाम शबीर तनवीर, गुलाम इसम तमार और नवाब हैदर नन्ना ज़ाकिर खिताब फरमाएंगे। तमाम मोमिनीन से शिरकत की अपील है। पढ़ो। हाँ जी मोमिनीन, अब आपके सामने ज़ाकिर अहले बैत जनाब